کہ سجن دی بانہہ دی ٹٹی ہوئی ونگ وانگوں اساں ڈگ کے چور ہو گئے آں۔ اتوں ملن تے دل اے پر وس نہیں چلدا، سائل مجبور ہو گئے آں۔ تے ساڈے وچوں ہوا دی وتھ نہیں لبھدی، میرا چن اسی دور ہو گئے آں۔ کدی سجناں دے سر دا تاج ہاسے، اج پیراں دی دھول ہو گئے آں۔ پردیس دی تینوں اک گل دساں، بڑیاں ماواں دے آئے لال ایتھے۔ کئیاں کیتا خود نوں تباہ ایتھے، کئیاں لیا خود نوں سنبھال ایتھے۔ تے نہ ذات پات نہ رنگ نسل، چودھراہٹ اے کم دے نال ایتھے۔ تے دھکے کھا کھا کے ہن سیانے ہوئے آں، سمجھ آندی اے وقت دے نال ایتھے۔ میرا مالک کائی نہیں سمجھ پئی آندی، دل ہک تے گردے دو کیوں؟ اکھیں دو تاں لگدے دو ہوندن، اے ہک آلا رولا ہے کیوں؟ اور اک چند اے جد اسمان اتے، مڑ تارے اتنے سہے کیوں؟ بھائیوال تے او وی آہدا ہا، دکھ میں دس سارے دہے کیوں؟ کوئی وقت ہا جدن زمانے دی الطاف زیارت گاہ ہاسے۔ سنگ ساتھ دا گلشن وسدا ہا، نہیں تے ہاسیاں دی ٹھا ٹھا ہاسے۔ تے اج راہ نہیں لبھدا بھلیاں نوں، او کدی آپ دسیندے راہ ہاسے۔ او جیہڑے راہ دے اج پردیسی آں، اسے شہر دے کل اسی شاہ ہاسے۔ تے کالا سوٹ میری کمزوری اے، اتوں ہور رلاون آئے او۔ اگاں دل کالیاں برباد کیتا اے، اتوں ہور ستاون آئے او۔ تے انہاں نیویاں بھریاں اکھیاں چوں نویں تیر چلاون آئے او۔ اساں کدن دے اجڑ گئے آں چن ماہی، انجے وقت ونجاون آئے او۔ تے شام the time سی، میں بس چ چڑھیا، میرے نال صنم ہک بہہ گئی۔ نال اکھ لڑیاں، نال دل لڑیا، او سہندی سہندی سہہ گئی۔ جدوں بس دا اگلا سٹاپ آیا، او مار کے چونڈھی لہہ گئی۔ گھر جا کے جیب نوں ہتھ لایا تے جیب دی بھین نوں یہہ گئی۔